الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا ما شاء الله. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء إن اتقيتن فلا تخضعن بالقول فيطمع الذي في قلبه مرض وقل قولا معروفا. وقرن في بيوتكن ولا تبرجن تبرج الجاهلية الأولى وأقمنا الصلاة وآتينا الزكاة وأطعنا الله ورسوله إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. آمنت بالله صدق الله العظيم. وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے
ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے نشرا سینہ اکھاں مازا غلبسر انگلی نال اشارے ٹکڑے ہوئے قمر نشرا سینہ اکھاں مازا غلبسر انگلی نال اشارے ٹکڑے ہوئے قمر لواب نبی دے وچ شفاواں لکھیاں نے لواب نبی دے وچ شفاواں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے سات آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو سات آسمانوں پار نے کر گئے ویکھ لو 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے او دا غسنا جگ نو یار ہسا دیندا او دا رونا سب نو یار روا دیندا او دا غسنا جگ نو یار ہسا دیندا او دا رونا سب نو یار روا دیندا وچ قیام دے گزرن راتاں لکھیاں نے وچ قیام دے گزرن راتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے انعام تو پاک نبی دی نوکری کریا کر اوے تانے میڑیاں تو نظراوی ڈریا کر انعام تو پاک نبی دی نوکری کریا کر تانے میڑیاں تو نظراوی ڈریا کر بد نسلیاں دیاں اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام امام کائنات امام اعظم رہبر اعظم آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی بردنشی میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی
دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ اللہ پاک ساڑیاں کمیاں کوتاہیاں کمزوریاں غلطیاں خطاواں اپنی رحمت دے نال معاف فرمائے۔ آج دا اے عظیم پروگرام جو کہ برادر مکرم قاری محمد عابد سلیم صاحب دی شادی دے پر مسرت موقع تے اے دا انعقاد کیتا گیا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ قاری صاحب دے علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے۔ اللہ تعالیٰ اے جو دو خاندانہ دے درمیان اندر تعلق قائم ہو رہا ہے اللہ نسل در نسل نبھان دی توفیق نصیب فرمائے۔ اللہ پاک حاسدین دی حسد تو محفوظ فرمائے، شرارتیاں دے شر تو محفوظ فرمائے، جادوگراں دے جادوواں تو محفوظ فرمائے۔ برادر مکرم حضرت مولانا قاری عبدالرشید صاحب، برادر مکرم حضرت مولانا محمد یوسف فاروقی صاحب، دیگر معزز علماء کرام، اللہ تعالیٰ دن رات دے دین دے سفر دینی خدمات اللہ قبول فرما کے ذریعہ نجات بنائے۔ انسان ہوندے ناتے کتے کمی ہو جائے کوتاہی ہو جائے تو اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے۔ سارے کہہ دیو آمین۔ قرآن مجید اندر اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دے گھرانے دا تذکرہ فرمایا اور آپ دے کاروالی انو زندگی گزارم دے اصول دسے نے، اور نبی پاک دی زندگی ساڑھے واسطے باعث نمونہ ہے، اور آپ دیاں عورتاں آپ دیاں بیویاں بیٹیاں دی زندگی مسلمان خواتین واسطے باعث نمونہ ہے۔ شادی دے موقع جدو شادی دا موقع ہوتا ہے نا تے بڑے بڑے لوگ بڑا کچھ کر دے نے، پھر بیلی بھی بڑا مجبور کر دے نے، پاہمیں بندہ بہت زیادہ نیک ہوئے او دی نیکی او دے سجدے او دیاں نمازاں نہیں ویکھ دے، انہاں وچ ایک اپنا لوچ تلنا ہوتا ہے۔ وہ آندے نے یار تیرا کڑا ویاہ بار بار ہونا ہے تے انج کر بھی اسی تیری مہندی سجا کے لے آواں گے۔ کوئی بیلی آکھدے نے یار تو ٹائم ہی بس کنجوسی پیا کرنا ہے، وہ جڑیاں نچن والیاں عورتاں ہونیاں نے انہاں دا خرچہ اسی دیاں گے۔ کوئی آکھدے نے یار ایویں پریشان ہو گیا ساڈے پنڈ وچ اسی اوتھوں تانوں ٹھولانے لیا کے دیاں گے، چومبر ماردے نے منڈے بڑی چومبر کھیڈدے نے فلانے پنڈ دے، او منگواواں گے ساری رات آپا اے غلط کام کراں گے۔ انج دے بیلی سجن مشورے دیندے نے پوٹھے، لیکن جدے تے اللہ دا فضل ہوندا ہے اللہ دی رحمت ہوندی ہے او شیطان دے شر تو بچ جاندا ہے۔ ورنہ شیطان بیلیاں دے ذریعے بڑے جال سٹدا ہے کہ قاری صاحب جی تساں کیڑا بار بار بیاہ کرانا ہے، ویسے مولویاں دا ہے تے پیر تے لگ جاندا، لیکن پھر بھی لوگ یہی آکھدے ہیں تساں کیڑا بار بار کرانا ہے بیاہ تے جڑا ہو رہا ہے تے رج کے ٹول ٹمکا کر لو، پھر بعد معافی تلافی بھی ہو جائے گی۔ پر ایک گل یاد رکھو، معافیاں تلافیاں تے ہو جاندیاں نے پر گلاں کھڑیاں رہندیاں نے۔ جدو بھی کتے محفل مجلس سے بیٹھ کے کوئی گل کرے گا نا آکھے گا یار فلانے بندے دی شادی تے فلانا مسئلہ ہویا سی تے فلانے نچن والے آئے سن، فلانے بندے دی شادی تے فلانا عالم آیا سی، فلاں خطیب انہاں بلایا، انج مسجد جس انہاں نے دوستاں نے بیٹھے اور انہاں نے علماء دی گفتگو سنی۔ اللہ تعالیٰ اس خوشی دے موقع تے خوشی نو ہضم کرن دی توفیق نصیب فرمائے، اور اللہ تعالیٰ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق خوشیاں کرن دی توفیق نصیب فرمائے۔ پہلی بات یاد رکھنا، جدو بھی کتے شادی دا کوئی پروگرام ہوندا ہے، کوئی رشتے دی گل ہوندی ہے تو بندہ اپنے فیصلے آپے نہ کرے، جتنی دیر تک وڈے موجود نے، ابو جی موجود نے، امی جان موجود نے، وڈے بھائی موجود نے، اپنی مرضی دے فیصلے آپ نہ کرے، پاویں عورت جنی مالدار ہوئے جنہیں پیسے والی ہوئے۔ اب کئی نوجوانہ دا پیر تے لگ جاندا ہے جدو پتہ لگدا ہے نا بھی فلانی کڑی کول تے 2 مربع زمین ہے، ادھر تے جناب 10 مربع زمین ہے، ادھر تے 15-20 لاکھ روپے دی او مالک ہے، اتھے ماں باپ نو نہیں پوچھ دے۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا طریقہ کیا ہے؟ شادی سادی ہونی چاہیے اور نبی پاک دے طریقے دے مطابق ہونی چاہیے، نبی پاک دے طریقے دے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ، دیوانے آ پروانے آ، توجہ کرنا
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم بیت اللہ دے اندر میرے پیغمبر وال پیغام آیا سنیڑا آیا سونے اے جڑی مکے دی امیر ترین عورت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ سیدہ خدیجہ تو اڈنال نکاح کرنا چاندیاں نے سیدہ خدیجہ نے شادی دا پیغام دیتا ہے میرے مابو پیغمبر علیہ السلام اس پیغام تو پہلا سیدہ خدیجہ دے قاصد بن کے بھی گئے نے اس پیغام تو پہلا سیدہ خدیجہ دے تاجر بن کے بھی گئے نے میرے مابو پیغمبر امام کہنا جان دے نے خدیجہ بڑے پیسے والی خدیجہ بڑیاں دولتاں والی خدیجہ دا اتنا مارے انہ دے خیمیاں دیاں کلیاں سونے دیاں ہوندیاں سواریاں دے کڑیالے چاندی دے ہوندے نبی پاک ساریاں گلنا جان دینے پھر آپ دا باپ بھی دنیا تو رخصت ہو گئے آپ دی والدہ محترمہ بھی دنیا تو رخصت ہو گئی میرے پیغمبر فوراً ہاں کر سکتے نے نبی پاک نو نہ باپ تو پوچھنا پیا نہ ماں تو پوچھنا پیا لیکن میں صدقے قربان جاواں کملی والی سرکار فرمان دینے آنے والے میں اپنی زندگی دا فیصلہ پہ نہیں کر سکتا وجہ کیا ہے میرے چچا ابو طالب نے مینوں سانبھیا میرے چچا ابو طالب نے مینوں پالیا جدو میری ماں دنیا تو ٹر گئی جدو میرا باپ دنیا تو ٹر گیا جدو میرا کوئی سہارا نہیں سی ادو میرے چچا نے میرا خیال کیتا میرے چچا نے میرے دے خرچ کیتا آج میں جوان ہو گیا ماں میں اپنے چچا دی اجازت دے بغیر فیصلہ نہیں کر سکتا کوئی پنجاب دیو نوجوانوں اردا گرد تو آنے والے معزز مہمانوں ہے کوئی ایسی عورت جڑی خدیجہ جتنی مالدار ہوئے خدیجہ جتنی پیسے والی ہوئے خدیجہ جتنی اچھے کردار والی ہوئے خدیجہ جتنی اچھے اخلاق والی ہوئے اے دے باوجود نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے خدیجہ دا حسن نہیں ویکھیا میرے پیغمبر نے خدیجہ دا مال نہیں ویکھیا میرے پیغمبر نے خدیجہ دیاں دولتاں نہیں ویکھیاں نبی پاک نے یہ نہیں سوچیا کہ میں اگر نہ کر دیتی خدیجہ نو کوئی اور مالدار لے جائے گا جدے کار خدیجہ انہوں تے ایشہ ہی ہون گیاں پیسہ ہی پیسہ دولتہ ہی دولتہ پیغمبر فرمان دینے نہیں میں آپ پہ فیصلہ نہیں کر سکتا میرا فیصلہ میرا چاچا کرے گا ابو طالب والپیغام پہنچے سیدہ خدیجہ نبی پاک نے شادی کرنا چاہدیاں نے نبی پاک نے فرمایا میرا چاچا دسے گا ابو طالب حیران ہو گیا کہ تھے میرا یتیم محمد صلی اللہ علیہ وسلم کہ تھے خدیجہ مالدار تے پیسیاں والی تے چاچا نے آکھیا اے میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم مینوں تے رشتہ پسند ہے میں تے دے اندر ہاں کراں گا پہلے چچا نے ہاں کی تھی پھر سونے محمد نے ہاں کی تھی آج دے نوجوان پی ایچ ڈی کرنے والے ایف اے کرنے والے بی اے کرنے والے بی ایڈ کرنے والے ماپے تیاڑیاں کر کر کے پڑھام دینے ماپے مزدوریاں کر کر کے سانب دینے اپنے منہ دے لقمے اپنے بچیاں دے منہ اندر پا دینے اپنے حصے دا مکھن اپنے پترانوں کھلا دینا اپنے حصے دا دودھ اپنے بچیاں پلا دینا آپ پھٹے پرانے کپڑے گزارا کر لینا بچیاں باتے یونیورسٹی دیاں فیساں پرنیاں بچیاں باتے یونیورسٹی دی یونیفارم لے کے دینی میرا پتر سونا لگے کالج اندر میرا پتر سونا لگے یونیورسٹی اندر جس پتر تے سب کچھ قربان کر دیتا آج بچہ جوان ہو گیا ہے باپ کہیں دے میں اپنی بہن دے کا رشتہ کراں گا میں اپنے فلاں رشتہ دار دے کار کراں گا پتر کہیں دے ابو تینوں پتہ نہیں ہے اور میں جوان ہو گیا ماں اور میری زندگی دا فیصلہ تو نہیں کرے گا اور میری زندگی دا فیصلہ میں آپ کراں گا جدو بیٹا اج دی گل کر دینا خدا دی قسم باپ دا دل پھٹ جاندا ہے جدو تی کہیں دی ابو اور میں جوان ہو گئی ہوں میں اپنی زندگی دا فیصلہ آپ کراں گی
جدو بیٹی منہ چڑھ کے کہہ دے وے جس بیٹی واسطے باپ دن رات فکر مند رہا دن رات فکر مند رہا رات ہو جاندی نا تے گھر والے سو جاندے تے باپ جاگدا رہندا گھر والے سو جاندے تے ماں جاگدی رہندی جس بیٹی دی عزت دا خیال کیتا جس بیٹی دے لباس دا خیال کیتا جس بیٹی دی پسند نو پسند کیتا او دی نا پسند نو نا پسند کیتا اج بیٹی جوان ہو گئی ہے آندھی ابو تسی میری زندگی دا فیصلہ نہیں کر سکتے میں بالغ ہو گئی ہوں میں آپ ہی اپنی زندگی دا فیصلہ کران گی میری او بہنوں تے میرے پائیوں اے سبق جیڑا اے سبق تے انگریزاں نے دیتا ہے محمد رسول اللہ دا سبق اے کہ اپنے ولی کو لو پوچھ لیا کر اپنے باپ کو لو پوچھ لیا کر اپنی ماں کو لو پوچھ لیا کر تو تے کل جوان ہوئے ہیں انہاں دی ساری زندگی گزری ہے ایسے معاشرے دے اندر اے چنگے نو بھی جان دینے تے مندے نو بھی جان دینے تے ساری دنیا واسطے لوگ برا سوچ سک دینے پر ماپے اپنی اولاد لی برا فیصلہ کر سک دے ماپے اولاد لی برا فیصلہ نہیں کر دیا میں نہ کیا کر بنو کی پتہ ہے جتنا انہوں پتہ ہے بچے تینوں پتہ ہی نہیں تو ایسا کوئی تعلق گڑ لینا ہے باپ نو پہلے ہی خبر ہو جاندی انہوں ٹھڈے پہن گے کیوں انہیں دے وڈیاں نال زندگی گزاری ہوندی ہے دعا کرو اللہ ماں باپ دے فیصلے نو منن دی توفیق دے اجی کہہ دیو آمین میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا اگلی بات جڑی میں عرض کرنا چاہنا جدو شادی دا رشتہ طے ہو جاوے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے امام کائنات نے فرمایا جدو بھی کسی لڑکی دا نکاح ہوئے حق مہر ادا کریا کرو حق مہر اے جدو سارا کام اپنی مرضی دے نال شادی دا موقع آ جاوے ٹول ٹمکا بھی اپنی مرضی دے نال گویے بھی اپنی مرضی دے نال مہندیاں بھی اپنی مرضی دے نال کڑولیاں بھی اپنی مرضی دے نال گانے بھی اپنی مرضی دے نال سیرے بھی اپنی مرضی دے نال سارا کام اپنی مرضی دا کرنے ہیں لکھاں خرچ کر دینے ہیں پر جدو نکاح دیواری آن دیئے اسی آکھنے ہیں مولانا شریعت ویکھے آجے شریعت ویکھے آجے جدو ساری رات کنجر نچ دے رہے ادو شریعت کی تھے سی جدو سارا دن ٹول وج دے رہے ادو شریعت کی تھے سی جدو کڑولیاں پر دے رہے ادو شریعت کی تھے سی جدو جناب مہندیاں سجا کے لے آئے ادو شریعت کی تھے سی شریعت ویکھنی ہے نا اے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی شادی جدو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے نال ہوئی میرے پیغمبر نے خدیجہ نے سیدہ خدیجہ نو حق مہر اندر 20 اٹھ دیتے نے کنے اٹھ اوچی بولو یار 20 اٹھ لاؤ حق مہر دی قیمت لگ پتہ ہے اسی دے اس موقع دے نا باقی سارا کام اپنا کرنے میں جدو اے موقع ہے نا وہ تو اسی بھی ایک حدیث بھی کر لینے ہیں بالکل صحیح حدیث ہے پر وہ تیری حالت بھی امیدی ہونی چاہیے نبی پاک نے فرمایا کسی صحابی ایک عورت آئی انہیں آخیا محبوب جی میں اپنے آپ نو توڑے لئے حاضر کرنی ہے فرمایا میں نے تو حاجت نہیں ایک صحابی آندہ ہے سونے میرا کرا دیو نبی پاک فرمایا تیرے کوئی شاہ ہے انہیں آخیا جی شاید ہے میرے پلے بھی کوئی نہیں فرمایا جا گھر ویکھ کے آ کوئی سونے دی انگوٹھی لے آیا گھر گیا پھر کے آیا نہ سونے دی انگوٹھی ملی نہ چاندی دی ملی نبی پاک نے فرمایا یار چاندی چوندی دی کوئی نہیں جی کوئی نہیں فرمایا لوہے دی انگوٹھی لے آیا انہیں اگر ساتھ پوچھو دے لوہے دی بھی کوئی نہیں تے نبی پاک فرماتے ہیں اچھا کوئی صورتاں یاد نہیں انہیں کہا جی یاد نے نبی پاک فرماتے چلو انج کر جڑیاں صورتاں یاد نہیں اپنی بیوی نو یاد کرا دیں تیرا حق مہر ہی ہوئے گا اور دنیا دا سب تو بہترین حق مہر ہے اور اے نہ ہوئے حافظ صاحب سارا قرآن ہی یاد کران لگے جائیں اے بھی چلو اے تک سہولت لب گی میں جو قرآن دا کاری ہیں اللہ ساری زندگی قرآن یاد رکھنے والا بنا ہے اجی کہہ دے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا. میں جڑی بات کرنا چاہنا اے تے گھر دی کیفیت صحابی دی انج گھر دے اندر لوہے دی انگوٹھی دی گنجائش بھی نہیں ہے تے جدے تے سنے رب دا فضل ہے اونوں چاہیدا جس عورت نے دے گھر آنا ہے ساری زندگی دے برتن تونے نے ساری زندگی دے کپڑے تونے نے ساری زندگی دی مہمان نوازی کرنی ہے ساری زندگی ویڑے دیاں صفائیاں کرنیاں نے ساری زندگی دی نوکری کرنی ہے جنہیں دے گھر ساری زندگی گزارنی ہے او دی واری کنجوسی نہ کریا کر او دی واری بہت زیادہ خرچ کریا کر کہتے تے انج ہوندا ہے 10 منٹ ٹول وجان والے انو 40 ہزار بھی دے دینے تے جنہیں ساری زندگی تیری نکرانی بن کے رہنا ہے او دے واسطے 1000 روپیہ کمائل 2000 روپیہ کمائل خبردار انج بھی شریعت نہیں آکھدی. اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پھر نبی پاک نے شادیاں اجریاں کی دیاں نے. امام کائنات دی نکاح جدو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے نال ہویا نا میرے پیغمبر پریشان نے سیدہ خدیجہ عرض کر دیا نے سونیا کہ میں پریشان نظر آ رہے ہو. آقا فرماندے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نباہ نہ ہوئے ہو سکتا ہے تیرا میرا نباہ نہ ہوئے سونے انج دیاں گلاں کیوں پہ کرنے ہو. امام کائنات فرماندے نے خدیجہ میں محمد تے خرچ کرنے والا ہاں میرے دروازے تے کوئی یتیم آ جاوے میرے دروازے تے کوئی فقیر آ جاوے میرے دروازے تے کوئی غریب آ جاوے میں حتی الامکان کوشش کرنا خالی نہ جائے. خدیجہ تو مال والی ہے خدیجہ تو دولتاں والی ہے کتے انج نہ ہوئے تیرے مال وچوں میں کسی یتیم نو دے دیواں کسی غریب نو دے دیواں کتے تیرے متھے وٹ نہ پہ جائے کتے میرا ہاتھ نہ روک دیوے. سیدہ خدیجہ دیاں کھانڈول پئیاں عرض کر دیاں نے سونیاں انج دیاں گلاں نہ کرو نا محبوب جی ایشا بھی تواڈی خدیجہ بھی تواڈی ہے خدیجہ دا مال بھی تواڈا وے جتھے دل کرے خرچ کر دے آجے جتھے دل کرے اللہ دے راستے اندر دے دے آجے. پھر ہم سفر ہوئے تے انج دا ہوئے خدیجہ دا سارا مال بھی خرچ ہو گیا ہے. پھر سیدہ خدیجہ شیب ابی طالب اندر 2-2.5 سال رہیاں نے اے درختاں دے پتے کھا کھا کے خدیجہ نے زندگی دی ایام گزارے نے. ایک دن بھی نبی پاک نو شکوا نہیں کیتا ایک دن بھی نبی پاک نو گلا نہیں کیتا. پھر شیب ابی طالب دا وقت گزرے ہے نا نبی پاک جدو تبلیغ واسطے جایا کر دے جدو تبلیغ واسطے جانا میرے پیغمبر نے واپس آنا کتے نبی پاک دے سار اندر پتھر بجے ہونے کتے پیغمبر دے جسم دے مٹی کٹا ہونا تے سیدہ خدیجہ نے نبی پاک نو انج کر کے 4 پئی دے بٹھا لینا اپنے دوپٹے دے نال پیغمبر دے کپڑے چاڑنے. پھر سیدہ خدیجہ نے پانی تھوڑا جہا گرم کر لینا انج لے آ کے نبی پاک دے قدماں دے وچ رکھ دینا تے میرے پیغمبر دے قدم مبارک خدیجہ نے اس پانی دی اندر رکھ دینے نالے نبی پاک دے پیراں وچ بہ جانا تے سوڑے پیغمبر دے پیر تونے نالے نبی پاک دے پیر تو کے اپنے دوپٹے دے نال خشک کرنے نالے آکھنا سونیا کلا واللہی کلا واللہی لا یخزیک اللہ ابدا. سونیا مینو اللہ دی قسم ہے اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا اللہ تانوں کدے بھی ضائع نہیں کرے گا. تسی یتیماں دا خیال کرنے والے مسکیناں دا خیال کرنے والے غریباں دا خیال کرنے والے ہم سفر ہوئے تو انج دا ہوئے اوکھے ویلے اپنے خامد دے نال کھڑی ہوئے اوکھے ویلے اپنے خامد نو حوصلے دے وے اوکھے ویلے خامد دا ساتھ نہ چھڑے خامد کلی وچ روے بی بی اوتھے رہنا پسند کر لوے خامد دے مشکل وقت آ جاوے انہوں اور پریشان نہ کرے حوصلہ دین والی ہوئے. یہ خدیجہ نے حوصلے دیتے پھر انج بھی تے ہویا کردانا جدو سیدہ خدیجہ فوت ہو گئی نبی پاک نے جدو تنہائی اندر بیٹھنا اج کچھ وقت گزریا یاد آنا پیغمبر دا ٹھنڈا ہوکا نکل جانا آقا فرمایا کر دے سن خدیجہ خدیجہ سی خدیجہ خدیجہ سی. سیدہ عائشہ نے عرض کرنا سونے خدیجہ کیا خدیجہ بڑھڑی عورت نو ہر وقت یاد کر دے رہندے ہو
جڑی بیوہ سی انہوں ہر وقت یاد کر دے ہو اسی کمواریاں تواڈے گھر اندر میں تواڈی نو قرآنی تے خادم آقا فرمایا کر دے سن ایسا تینوں کی پتہ ہے ختیجہ نے کیسا وقت گزارے ہے ختیجہ نے کیڑے اوکھے دن گزارے نے او جڑی شائیاں کرنے والی او جڑی جناب سونی زندگی گزارن والی مال تے دولتاں اندر زندگی گزارن والی انہیں درختاں دے پتے کھا کے بھی کدے گلا نہیں کیتا انجدام سفر ہوئے نا نبی پاک نے فرمایا بیوی نیک کوئی تے دنیا تے جنت ہے دنیا تے تین چیزاں جدہ دنیا تے کار سونا تے بیوی نیک تے سواری چنگی گڑی ہوگی کوئی بھی سواری اچھی ہے یہ جدہ کل تین چیزاں نے نا دنیا تے سمجھو اللہ نے انہوں دنیا تے جنت دے دیتی تے جن دنیا تے یہ نا تینہ چیزاں نہیں نا اور جدی بیوی بدنیک ہے بد زبان ہے بد زبان لازمی نہیں بد کردار ہوئے کئی خواتین نے نمازی پریزگار کردار دے لحاظ نال پاکیزہ مگر زبان دے لحاظ نال ناپاک بد زبان دیاں نے خامد نے کار وڑنا ہے تو انہیں کار سر تے چک لینا ہے یقیناً ایسے بندے دے واسطے تے دنیا تے جہنم ہے وہ سکھی کتوں ہو سکتا ہے جنہیں بارو تانگ ہو کے تکلیف زدہ ہو کے پریشان ہو کے کار وڑنا ہے تے کار بڑی نے آ کے کار فوراں سر تے چک لینا ہے پٹی بالے انہیں میں مار گئی اجڑ گئی تے نال کئی انجو نہیں ہے آج جڑے رشتے کران والے ہوندے نے وچولے تے کئی جدو لڑن نہ کہیں دے انشاءاللہ رڑا ہوئے وچولے دا اے وچولے دے پلے کاکھ نہ رہے جنہیں میرا کاکھ نہیں چھڑیا نبی پاک نے فرمایا کئی بیبیاں ایسی ہیں دینے 60 سال بھی سونے دے نوالے کھلاؤ ایک دن نہ کھلاؤ آندھی ہے میں نے اس گھر وچ تو سکھ لبھیا ہی نہیں سی جڑی ایڈی نہ شکری ہوندی ہے انہوں پھر ساری زندگی شکر دا موقع ہی نہیں ملدا دعا کرو اللہ تعالیٰ ساڑھے کران دے ماحول سونے بنائے نبی پاک نے تے انج دی زندگی گزاری انج دی آپ مدینہ منورہ اندر اللہ تو انہوں مدینے لے جائے کچھ ہی کہہ دو آمین نہیں آمین اللہ تو اڑا پانی ٹپڑا کاج گیا ہو آمین اللہ سارے نو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے میں گھونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے میں گھونٹھاں تے لے کے دروداں دے تحفے اے حسرت ہے میری میں جاواں مدینے آقا دے شہر مدینے چ جا کے آقا دے شہر مدینے چ جا کے زیارت روزے دی میں پاواں مدینے اللہ تو آنو سارے آنو مدینے لے جائے اے مدینے دی نبی پاک شہر مدینے آئے تے مدینے دی پہلی شادی توجہ کرنا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نکاح سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے نال ہوئے جدو میرے پیغمبر مدینہ منورہ دے اندر آئے نے نا امام کائنات دا یار صدیق بھی مدینے آئے پھر صدیق دے گھر والے بھی مدینے آ گئے وقت گزر دیاں ایک دن میرے پیغمبر نے آکھیا ابو بکر میری بیوی میرے گھر وچ رخصت کر دے میں اپنی بیوی واسطے آواں گا حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے نے سونیا میں حاضر ہوں محبوبہ میں حاضر ہوں انصار دی عورتاں چلیاں نے چل دیاں حضرت صدیق اکبر دے گھر پہنچیاں نا صدیق دی زوجہ نے پوچھیا خیر ہوئے آکھیا نبی پاک دلہا بن کے آ رہے نے نبی پاک عائشہ واسطے آ رہے نے
حضرت صدیق دی بیوی نے اے نہیں آکھیا نبی پاک نے سونا کنیا پانا ہے، نبی پاک پہلے گھر تے بنا لمن، نبی پاک دا اپنا گھر بھی ایڈا سونا کوئی نہیں، تے میری بیٹی ہے تے جگاں دے پیر دے گھر جا رہی ہے، امام کائنات نے پلا کنے کے سونا پانا ہے، نبی پاک نے کنے کے پیسے خرچ کرنے نے نا نا نا، ادھر برات آ رہی ہے، ادھر صدیق دی بے جناب بیوی دوڑیے اے جب باخر نکلیاں نا، کیونکہ سیدہ عائشہ باخر سیلیاں میں کھیل رہیاں سن، جدو باغ اندر پہنچیاں آواز ماری نی عائشہ، سیدہ عائشہ سیلیاں وچوں دوڑیاں، اے جو ماں دے قریب آئیاں نے، ماں نے بازو تو پکڑیا گھر لے کے آ گئیاں، امی جان عائشہ بیان کر دیاں نے میں چونکہ دوڑ دی رہی سا، اس وجہ تو تیز تیز سانس آ رہے ہے، گھر اندر نظر ماریے انصار عورتاں بیٹھیاں نے، میری ماں نے جلدی جلدی میرا جناب نہ منہ تو آیا وضو کرایا، میری ماں نے دلہن والا جوڑا پہنایا، میں آکھیا ماں خیر ہے نا، ماں نے آکھیا ایسا آج تیری رخصتی دا وقت آ گیا ہے، نبی پاک لین آ رہے نے، ادھر کملی والی سرکار آ گئے، جدو میرے مصطفیٰ آئے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ویلکم کیتا، میں صدقے قربان جاواں، صدیق نے نبی پاک نے دودھ پیش فرمایا، میرے پیغمبر نے دودھ پیتا، سیدہ عائشہ تیار ہو گئیاں، او جویں گھر دے اندر جویں دے بھی کپڑے سن عائشہ نے پہنے تے چل پیاں، تے میرے نبی نے بھی یہ نہیں آکھیا ابو بکر جہیز کنے کے دیں گا، ابو بکر بیڈ سونا ہونا چاہیے، ابو بکر جناب گھر اندر فلاں چیز ہونی چاہیے، کنے کا برتن دے گا، ابو بکر اپنی تینوں سونا کنا پائے گا، نبی پاک نے جدی کوئی فرمائش نہیں کی دی، کملی والی سرکار نو منن والے ہو انج دیاں شادیاں ہونیاں چاہیے نے، جدو میرے پیغمبر چل پے دلہن نے بھی نہیں آکھیا سونے ہو میں جو خاتم النبیین دی بیوی بنی ہوں، ایک سونے دا کنگنی پا دیندے، سونے دے چمکے ہی پا دیندے، سونے دا خار ہی پا دیندے، ایشا نے بھی کوئی فرمائش نہیں کی تھی، اے میں تے زمانہ ایشا نہیں کردہ، اے میں تے ماں ایشا نو انہا مقام نہیں ملے ہو، سیدہ ایشا چل پئیاں ماں جی سیدہ عائشہ بیان کر دیا نے، چل دیاں جدو مسجد نبی دے قریب پہنچے نا، میں نبی پاک دا گھر ویکھیا، امام کائنات دا اکوئی کمرہ تے کچا کمرہ ہے، نبی پاک دا اکوئی حجرہ تے کچا حجرہ، اے دے دو دروازے نے، ایک مسجد دی طرف دروازہ، ایک دوسری طرف دروازہ، اے دوسری طرف حجرہ دروازہ، اس دروازے دے وچوں میں گھر داخل ہوئی ہوں، تے چاہیے شادی دا موقع گھر رنگ ہونا چاہیے، گھر لپیا ہونا چاہیے، پیغمبر دا گھر لپیا بھی نہیں ہے، میں نظر ماری ہے انج کر کے کھجی دی ایک چٹائی ہے، اس چٹائی تے ایک کوئی بستر ہے، اس گھر دے اندر ایک مشکی دا پانی دا پہ ہے، اے تھوڑے جے برتن پہ نے، ایشا نے اے نہیں آکھیا سونے ہاں شادی دیاں قادیاں جلدیاں سن، اے گھر تے سونا بنا لیندے، انج دے گھر میں رہ نہیں سکدی، انج دے گھر میں رہ نہیں سکدی، میں صدقے قربان جاواں، تیاں ہومن تے انج دیاں ہومن کہ جدے نال باپ ٹور دے وے، تیاں ساری زندگی اوف بھی نہ کرن، اپنے باپ دی تابعدار بنیاں رہن، اپنے باپ دی عزت دی لاج رکھن، جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم آج دا دن گزرے آنا، اگلا دن آیا ولیمے والا، صحابہ کرام آگئے، عرض کرتے نے سونے آگا مبارک ہوئے، سونے شادی دی مبارک ہوئے، اور جویں بیلی آ جاوے آپ دینے یار تیری شادی ہوئی ہے کڑائی کھوا، تیری شادی ہوئی ہے مٹھیائی کھوا، تیری شادی ہوئی ہے فلاں چیز کھوا، صحابہ دینے سونے سانو بھی اپنی شادی دا ولیمہ کھلاؤ، تو آڈی شادی ہوئی ہے، تے نبی پاک نے گھر وچ نظراں ماریاں، گھر اندر کچھ بھی نظر نہ آیا، گھر اندر ولیمے لئی کچھ بھی نہیں ہے، 50 دے نوجوانوں
ارد گرد تو آنے والی ہو معزز مہمانو اسی تے 10 ڈشاں تیار کرنے ساڑھے تے کھانے وعد ہوندے نے میرے پیغمبر نے کار نظر ماری تے کچھ نہ ملے آقا نے ایک انصاری صحابی نو بلایا فرمایا انصاری صحابی آج جلدی جا کار وچوں کچھ لے کے آ صحابی اپنے کار اندر گیا کچھ نہیں ملے ایک بکری کھڑی ہے ایک پیالہ دودھ دا دویا لے کے حاضر ہو گئے عرض کرتے نے سونیا آج میرے کل بہت سارے اٹھ ہوندے میں تواڈے ولیمے واسطے حاضر کر دینا پر میرے گھر دے ایک بکری ہے اے او دا دودھ لے کے آیا میرے پیغمبر نے دودھ پکڑیا پھر نبی پاک نے صحابی نو پکڑایا آقا فرماندے نے لے ساریاں نو پلا دے کتے ولیمے والیاں نو ویکھ دے کتے پیالہ دودھ دا ویکھ دے اے تے ایک بندے تے مک جانے خیر اے شروع ہو گیا اے جے پیلان دے سارے نبی دے یار پی گئے پھر میرے مصطفیٰ نے بھی پیتا تے جڑا دودھ لے کے آیا انہیں بھی رج کے پیتا ایڈا سادہ ولیمہ ایتھے میں دی برات آ جاؤ نبی پاک دی برات سی آپ دی برات نہ تے کسی نے گانا بنایا ہے تے نہ کوئی چھڑبالا چھرا لے کے نال ٹورے اے چھرے ہوندے نا چھڑبالیا کول نہ چھڑبالا جا رہے ہاتھ وچ کی چھرا ہے اے جی چھرا کاد بس کئی دلیا نے پکڑیا ہوندا ہے اے چھرا کاد لی آخر جی اے ہوندا ہے بھی آ جن جون نہ لگن اے انہاں واسطے ہوندا ہے بھی اے چھرا ہاتھ وچ ہوے تے جن اوے کمڑیا جڑا چمڑن لگا ہے اے ساری عمر تیری جان چھڑدا اے چھریاں نال نہیں جان چھٹنی اے تے جڑا تیرے نصیب ہے اسی تنوں ملن لگا ہے خیر نبی پاک نے کوئی چھرا نہیں پھڑیا نبی پاک نہ کوئی ٹولاں والے نہیں نبی پاک نہ تودیاں واجیاں والے نہیں ایتھے میں دی خاموشی والی جان جو ٹر جائے نا کسے پنڈ ہوڑی ہوڑی گلاں کرن کئی اونچی آکھ دے پتہ نہیں اے برات آ رہی ہے خبر جنازہ آ رہا ہے پتہ نہیں برات آ رہی ہے یا جنازہ آ رہا ہے تے کئی بیلی اونچی نہیں کہندے ہوڑی ہوڑی ایک دوجے نوں آکھن گے کونیاں مار واپی نہیں کون ہے اے بولو یار اسی وابی محمدیاں نبی پاک دی برات بھی سادی سی تے آج دیاں برات اہل حدیثاں دیاں بھی اور میرے اہل سنت دیوبندے بھائیو ہیں جی شادیاں کریا کرو آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے ہیں دیوانے ہیں پروانے ہیں توجہ کرنا مدینہ منورہ دی ایک اور برات ہے جدے بارے اندر مالک کائنات نے فرمایا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دی شادی دا موقع آیا ہے حضرت علی المرتضی شیر خدا و حیدر قرار دلہ بن کے آ رہے نے واہ علی تیری عظمت دے کے آ کہنے واہ علی تیرے شام دے کے آ کہنے واہ علی تیرے مقام دے کے آ کہنے واہ علی تیرے مرتبے دے کے آ کہنے پتہ علی کون ہے حضرت علی دا اٹھنا بھی اللہ حضرت علی دا بیٹھنا بھی اللہ حضرت علی دا چلنا بھی اللہ حضرت علی دا ٹھہرنا بھی اللہ حضرت علی دی عبادت بھی اللہ حضرت علی دی ریاضت بھی اللہ حضرت علی دا بدر بھی اللہ حضرت علی دا احد بھی اللہ حضرت علی دا خندق بھی اللہ حضرت علی دا حنین بھی اللہ حضرت علی دا حسن بھی اللہ حضرت علی دا حسین بھی اللہ حضرت علی دا محسن بھی اللہ حضرت علی دی زینب بھی اللہ حضرت علی دی زوجہ فاطمہ بھی اللہ حضرت علی المرتضی مکے اندر پھر بھی
بھی آلہ علی مدینے اندر پھر بھی آلہ حضرت علی دی فجر بھی آلہ حضرت علی دی ظہر بھی آلہ حضرت علی دی عصر بھی آلہ حضرت علی دی مغرب بھی آلہ حضرت علی دی عشاء بھی آلہ حضرت علی دی تہجد بھی آلہ حضرت علی دا طعام بھی آلہ حضرت علی دا قیام بھی آلہ حضرت علی دا حسب بھی آلہ حضرت علی دا نسب بھی آلہ علی اس جہان اندر بھی آلہ علی اگلے جہان اندر بھی آلہ رضی اللہ ہو گج کے بولو رضی اللہ ہو علی آپ بھی آلہ علی دا حسب نسبی تے علی دا نامی جی کڈا سونا لگدا ہے نام علی دا اے سپیشل توڑے پنڈو فون کیا کاری صاحب تسی آنا ہے تے اے شیر پڑھنے نے تے ذرا گج کیا کو سبحان اللہ جی کڈا سونا لگدا جی کڈا پیارا لگدا جی کڈا سچا لگدا جی کڈا سچا لگدا ہاں کڈا میٹھا لگدا جی کڈا اچا لگدا ہے نام علی دا کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا مسجد نبوی دا ویکھل مدر چارا وچ کھڑا دسدا گیدر صدیق دسدا امام علی دا صدیق دسدا ہاں صدیق دسدا امام علی دا کیوں بھنگیاں نو آکھنے غلام علی دا خیبر دا قلعہ جس نے جتایا حسن و حسین دا بابا کہلایا جی بھنگی کی جانے مقام علی دا جی بھنگی کی جانے مقام علی دا جی چرسی کی جانے مقام علی دا جی شرابی کی جانے مقام علی دا بس وہابی دا جان دے مقام علی دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی برات ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی برات نال کنے ٹول سن کوئی ایسی ٹول حالانکہ دو ٹول موجود سن جدو بھی کسے گل دا انہاں اعلان کرنا ہوندا او پہلے ٹول کھڑکام دے لوگ متوجہ ہو جاندے پھر بندہ اچھی چٹ کسے چٹان تے کھڑا ہو کے اعلان کردا سی ٹول ہے سن پر اب حضرت علی دی برات نال کیونکہ محمد رسول اللہ نے اجازت حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جناب علی جدو دلہا بن کے آئے نے تے حضرت علی نو مہندی کنے لائے سی حالانکہ مہندی ہے سی مسائل ہے نا مہندی دے بارے چھے مہندی ہے سی پر علی نو مہندی لگی بولو یار ساڑھے آتے اسپیشل مہندی علی رات ہوں دی ہے اسپیشل حضرت علی اہل بیت نو تے ساری ماندے نے نا اہل بیت جناب علی رضی اللہ تعالیٰ مہندی کسے نے نہیں لائی سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالیٰ نہ دلہن بڑیاں نے پلا دسو گا سیدہ فاطمہ دی کڑولی کی نہیں چکی سی ایتھے دا کڑولی پری جاندی ہے چاچے دے کرو مامے دے کرو پھپھو دے کرو تے کڑولی واسطے ایک عورت نے سر تے کوئی چک چکی ہے جناب کڑولی تے اے دا دوپٹہ دے اگے نام محرم مرد نے دوپٹے دی ایک نکر پھڑی اگے جا رہے ہیں اگے ٹھول والا جا رہے ہیں سیڈاں تے عورتاں نچ رہیاں نے اگر ایک کام ہندا جائز سیدہ فاطمہ دی شادی تے ہندا میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دی شادی ہوئی ہے تے شادی ایڈی شادی ہوئی ہے اس شادی اندر ٹول کوئی نہیں اس شادی دی اندر توتیاں واجے کوئی نہیں اس شادی دی اندر کڑولیاں نہیں پریاں گئیاں اج سانو کہیں دیو انج کیوں نہیں کر دے اس وجہ تو نہیں کر دے کہ علی نے نہیں کیتا علی نے کیتا ہندا ساڑھے واسطے کوئی جناب نہ دلیل بن جاندی ابو بکر نے کیتا ہندا ساڑھے واسطے دلیل بن جاندی عمر عثمان نے کیتا ہندا ساڑھے واسطے دلیل بن جاندی حضرت علی نے نہیں کیتا صحابہ کرام نے نہیں کیتا جو صحابہ نے نہیں کیتا اساں بھی نہیں کرنا ہاں اے بات ضرور ہے نبی پاک نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو دودھ پلایا اے جڑی اسی آنے دلے نو دودھ والی رسم کر لئیے دودھ والی رسم نہیں ہے اے نبی
پاک دی سنت ہے۔ ابو بکر نے نبی پاک نو دودھ پلایا تے جدو علی دلہا بن کے آئے میرے مصطفیٰ نے حضرت علی نو دودھ پلایا۔ دودھ والی رسم نہیں ہے، سنت ہے، میرے محمد دی سنت ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر نبی پاک نے جدو سیدہ فاطمہ نو رخصت کیتا نا، امام کائنات نے دعاواں کی دیا، اللہ اس جوڑے اندر برکت فرما دے، اللہ سونیا اس جوڑے وچوں جڑی اولاد پیدا ہوئے اس اولاد نو شیطان دے شر تو محفوظ رکھنا۔ پھر اللہ تعالیٰ نے اگلا سال آیا، اللہ نے بیٹا عطا فرمایا، اے دا نام میرے پیغمبر نے حضرت حسن رکھیا۔ پھر اللہ نے بیٹا عطا فرمایا، اے دا نام میرے پیغمبر نے حضرت حسین رکھیا۔ پھر اللہ نے بیٹا عطا فرمایا، اے دا نام میرے نبی نے حضرت محسن رضی اللہ تعالیٰ نو رکھیا۔ حضرت محسن بچپن وچی وفات پا گئے، اس لیے میں کہاں کرنا وا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا، اچھی کہہ دیو ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا، اسواری بن جی دی نبی پاک میرے، اسواری بن جی دی نبی پاک میرے، نہیں کوئی لال علی دے لال ورگا۔ کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا۔ 72 کٹ گئے شکوا نہ کرے حسین، صبر کوئی نہیں حسین دے نال ورگا۔ ہو کے شہید تے رتبہ بلند پایا، ہو کے شہید تے رتبہ بلند پایا، غازی کوئی نہیں حسین دی مثال ورگا۔ پھر کہہ دیو ہو کے شہید تے رتبہ بلند پایا، غازی کوئی نہیں حسین دی مثال ورگا۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے۔ حسین وہ جوان ہے جو قاری قرآن ہے، صحابی رسول ہے، نبی کا خاندان ہے دشمن نبی جسے حسین سے اناد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ حسین زندہ باد ہے، حسین نور عین ہے، حسین دل کا چین ہے، حسین نور عین ہے، حسین دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے، حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے، حسینی ہو حسینی ہو حسینیت سے دل میرا آباد ہے، حسین زندہ باد ہے، حسین زندہ۔ نبی پاک دے دور اندر جڑیاں شادیاں ہویاں نے او سادیاں ہویاں نے، او حضرت نا ایک اور گال آ جڑا شادی دے موقع تے رنگ ڈول دے نے، رنگ ڈولنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نا مسجد نبی اندر تے نبی دے کہ یار گزرے دا نام بھی حضرت جابر کہہ دو رضی اللہ۔ اے رنگ ڈولنا کبات نہیں ہے، حضرت جابر تے رنگ ڈولیا ہے تے نبی پاک فرماتے ہیں جابر کہ میں رنگ ڈولی پھرنا ہے، آکھیا سونے شادی کرا رہی ہے، کی کرائی ہے بولو یار بطور نشانی ہے، علی بالکل بھی نہ ساز ہونو بندہ وہ لبے بھی دے جو دلہا کیڑا دے اینج بھی دلہا مطلب ہے کہ مطلب کوئی نشانی ہونی چاہیے بھی آج دلہا ہے ہار ہور کوئی تھوڑا جا او دا سیٹ اپ ہونا چاہیے دوجیہ تو وکھرا پتہ لگے بھی دلہا ہے۔ حضرت جابر تے رنگ ڈولیا، فرمایا جابر رنگ کی میں ڈولیا، محبوب جی شادی کروا دی۔ نبی پاک فرماتے ہیں جابر کسے کنواری نال کروائی، اگر نہیں سنیا بیوہ عورت نال کروائی۔ آپ فرماتے ہیں جابر کسے کنواری نال کروا لیندا، سنیا میں اس وجہ تو شادی یعنی بیوہ عورت نال کروائیے کہ میرے گھر وچ میریاں بھیناں جوان نے تے بیوہ عورت انہاں نوں سنبھال لے گی، بیوہ عورت
جے کماری نال کراں تے انہوں تے رہن سہن دا ہی نہیں پتا ہونا تے میریاں بھیناں گھر وچ جوان نے تے اس وجہ تو سمجھدار عورت نال شادی کروائیے تاکہ وہ ہر چیز انہوں سمجھ دی ہوئے گی تے انہوں پتہ ہوئے گا. یہ نہیں اپنے گھر نو ویکھ کے مینج کرنا. اے اسلام اے درس دیندا ہے, نبی پاک دا طریقہ ہے. محبوب دے دور وچ ہے جو کچھ ہوندا ہے اج کل 4 دن شادیاں واسطے اج فلاں کام ہو رہا ہے, اج فلاں کام ہو رہا ہے, اج فلاں ایک دن منڈے نو مہندی لاؤ, ایک دن کڑی نو مہندی لاؤ, ایک دن کڑولی پرو, ایک دن جناب مہندی لے کے آؤ, پھر ایک رات گویاں واسطے, پھر دلے. اے سارا کام اسلام وچ اے ساریاں ہندوؤں دیاں رسماں نے. کنہاں دیاں؟ ہندوؤں دیاں, جنہاں نے مسلماناں تے کتنے ظلم کیتے, کتنیاں زیادتیاں کیتیاں, او دے باوجود ساڈے وچ انہاں دیاں رسماں نہیں گئیاں. حالانکہ سانو انجی نفرت ہونی چاہیے جویں ہندوؤں نوں مسلماناں نال نفرت ہے, انہاں دیاں رسماں نال سانو نفرت ہونی چاہیے. اسی محبت کرنے ہاں. میرے دوستو, بھائیو, بزرگو, عین اسلام یہ ہے کہ جویں اسلام اندر شادیاں ہوئیاں نے اوویں ساڈے گھراں دا ماحول بنے. اللہ تعالیٰ قاری صاحب, قاری عابد سلیم صاحب دے علم و عمر اندر برکت فرمائے. بڑی خوشی دی بات ہے, اے نہ شادی دے موقع تے کسی اور دے آنکھیں نہیں لگے, ورنہ مولویاں نے بھی لوکی کہہ کو لیندے نے, کہہ کو لیندے نے, پاویں ہس کے ہی آکھن او یار کوئی 4 پیر نہ مخا لئیے. آئیں جدے کوئی کہہ, میں جدو میری شادی ہوئی نا, پہلی جدو شادی ہوئی تے ادو مینوں پھر بڑے جڑے ساڑے قریشی سن وہ کہن جی مولوی صاحب تواڈے تے بڑے رشتہ دار نے تے تواڈی مہربانی سانو 4 پیر وکھا لین. تسی انج کرو کسے جلسے تے ٹر جاؤ, تسی کسے جلسے تے چلے جاؤ تے اسی پچھوں نہ 4 پیر وکھا لاں گے. یہ ہوندا ہے ساڈے والے تے اینوں سدے نے آگا پاؤنا, مطلب دلہے نو بٹھا کے پیسے پوسے سٹنے. ادھر تواڈے پتہ نہیں ہے کہ نہیں. خیر میں آخیا بھی یہ کام تے نہیں ہونا, یہ نہیں ہونا. میں کہا کی پتہ اللہ دے کماں دا ایویں غلط دا کام کریے کوئی پٹھا او دا رزلٹ نکلے. اسی انج دا کام اسلام جدو جائز ہی نہیں, وہ پھر انہاں نو انج کرنا پیا کیونکہ انہاں بھی رسم کر کے وہ بھی کھڑوتے مراسی جو سن قریشی. انہاں کہا جی اسی نعتاں پڑھ لیں گے, اسی نعتاں پڑھ لیں گے. میں کہا نعتاں بھی پڑھنی ہیں, مسیتیں پڑھنی ہیں. انہاں کہا پھر جی پیسے ساڈے تو سٹیا کسی اور تو نہ سٹیا. ٹھیک ہے بھائی. خیر وہ تھے کارے چی انہاں نعتاں نو تا پڑھیاں, انہاں اپنا کام دوجا اس طرح یعنی غلط کرن نالو ٹھیک کر لو, ٹھیک کر لو. قرآن و حدیث کوئی اچھے اشعار کلمات تے اللہ تعالیٰ سانو توفیق نصیب فرمائے. اللہ تعالیٰ قرآن و حدیث کے مطابق زندگی گزارن والا بنائے تے اللہ تعالیٰ اس پورے پنڈ تے پورے علاقے تے خیر و برکت دا نزول فرمائے. بہت شکریہ ہے قاری عبدالرشید صاحب دا, بھائی عابد سلیم صاحب دا, جنہاں نے بڑی دیر بعد تواڈی میری ملاقات کروا دی تھی. الحمدللہ اللہ تعالیٰ پورے علاقے تے خیر و برکت دا نزول فرمائے. آخر دعوانا او دوزخ وچ نہیں سن دے, نہیں سن دے جیڑے پاک نبی دے تابعدار جی. ابو بکر, عمر, عثمان و علی, عثمان و علی اے 4 نبی دے یار جی. مولانا محمد اقبال قصوری صاحب اللہ جتھے لیٹے نے انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما. بڑا نیک بندہ سی, اللہ دا ولی بندہ. وہ اشعار پڑھیا کر دے, ابو بکر, عمر, عثمان و علی, عثمان و علی اے 4 نبی دے یار جی. ابو بکر میرے پیغمبر دا جنے بھار نبوت چایا جی. او دیاں نیکیاں سب تو زیادہ جی, اے پاک نبی فرمایا جی. جیڑا 4 نو نہیں مندا, جیڑا 4 نو نہیں مندا, سو رب دی او غدار جی. ابو بکر, عمر, عثمان و علی, عثمان و علی اے 4 نبی دے یار جی. گل سچ توانو دسنا وانا, بولا کدی جھوٹ جی. آقا ہاتھ اٹھا کے منگ دے رہے, اللہ دے دے عمر فاروق جی. پھر کہہ دیو ذرا باہر پیدا کرو جی اگر سبحان اللہ. گل سچی توانو دسنا وانا, بولا کدی جھوٹ جی. آقا ہاتھ اٹھا کے منگ دے رہے, اللہ دے دے عمر فاروق جی. اللہ
عمر سانو عطا کر دے اللہ عمر سانو عطا کر دے سانو تنگ کر دے کفار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سونا عثمان جی رب دی راہ دے وچو مال دیون جدو سونا کرے اعلان جی تیجا یار میرے پیغمبر دا جدا نام سونا عثمان جی رب دی راہ دے وچو مال دیون جدو سونا کرے اعلان جی جدو رب دی راہ وچ مال دیندے جدو رب دی راہ وچ مال دیندے ویندے رہ جاندے سی یار جی چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدو وچ میدان دے آندے سی دیندے کافرانو سی نسا یارو چوتھا یار میرے پیغمبر دا جدا نام شیر خدا یارو جدو وچ میدان دے آمدے سی دیندے کافرانو سی نسا یارو کئی ڈر دے ہی نس جان دے کئی ڈر دے ہی نس جان دے کئی بن دے سی تابے ادار جی ابو بکر عمر عثمان و علی عثمان و علی اے چار نبی دے یار جی